جو انسان لوگاں دے حقوق ادا کریں داریا صاحبان فکر و نظر لوگاں دے حقوق کیا ہے نرم مزاجی دے نال پیش آونا انہاں دے عیباں تو چشم پوشی کرنا ضرورت دے ٹائم مالی امداد کرنا انہاں دے بارے اچھا سوچنا ظاہر و باطن دے وچ انہاں دے کن ہکو جیا رہنا انہاں دی ملاقات تے بہنا اگر او ملاقات کرے آویں تو خوش ہونا اگر کوئی برا سلوک کرے تو اس کو معاف کرنا اگر کوئی بیمار ہوئے تو اس دی عیادت کرنا اگر کوئی مشورہ طلب کرے تو اس کو صحیح مشورہ دیونا ایسے دیگر حقوق جو انسان ادا کریں دا راسی اللہ تبارک و تعالی دے احکام دی پابندی کریں دا راسی اور انسان آسانی دے نال منزل کمال حاصل کر لے سی صاحبان فکر و نظر گفتگو کرنے خاطر میں جس عنوان دا انتخاب کیتا ہے وہ دنیا دے اس سمندر دے وچ موجود زندگی دی کشتی نو کنارہ کی میں مل سی اس عنوان دے تحت چند معروضات میں تواڈی خدمت عرض کرنا چاہنا امام علی مقام علی امیر المومنین علیہ السلام نے ارشاد فرمایا کہ اپنے بوجھ نو ہلکا کرو اپنی خواہشات نو کم کرو تاکہ اگاں ود ونجے والے لوگاں نال مل سکو انتہائی قابل غور فرمان ہے امام علی مقام علی امیر المومنین دا صاحبان فکر و نظر انسان اس دنیا دے وچ مسافر دی مانند ہے کچھ پہلے مسافر ہن جو آئے تے گزر گئے کچھ مسافر پچھوں آندے پہ ہیں انسان دی منزل مقصود او کمال ہے جس دی خاطر انسان نو پیدا کیتا گیا او کمال او منزل او حقیقت جس دی خاطر انسان نو پیدا کیتا گیا اس نو عرفانی زبان دے وچ سلوک اللہ آدے ہیں صاحبان فکر و نظر جویں سمندر موجود کشتی نو تندو تیز ہواواں دا خطرہ رہندا ہے جویں سمندر موجود کشتی نو بپھری ہوئی موجاں دا سامنا کرنا پمدا ہے ایسی صورت دے وچ جس دا سامان جتنا کم ہوندا ہے اس دا سفر اتنا ہی اطمینان بخش ہوندا ہے تے کدی کدی نجات لین دی خاطر کشتی موجود سامان نو سمندر دے حوالے بھی کرنا پیویندا ہے صاحبان فکر و نظر با کمال انسان دا دل اسے کشتی دی مانند تہمات و تخیلات دی موجاں نال ٹکراندا ہے دنیا دی محبت مال و دولت دی الفت تے عز خواہشات دے تھپیڑیاں نال الجھدا ہویا اگاں ودا ہے جس انسان اپنے دل نو انہاں محبتاں تے خواہشات دے بوجھ تو بچا لیا او کامیاب ہو گیا اور جو انسان اس بوجھ تلے دب گیا او ناکام ہو گیا جو انسان لوگاں دے حقوق ادا کریں داریا صاحبان فکر و نظر لوگاں دے حقوق کیا ہے نرم مزاجی دے نال پیش آونا انہاں دے عیباں تو چشم پوشی کرنا ضرورت دے ٹائم مالی امداد کرنا انہاں دے بارے اچھا سوچنا ظاہر و باطن دے وچ انہاں دے کن ہکو جیا رہنا انہاں دی ملاقات تے بہنا اگر او ملاقات کرے آویں تو خوش ہونا اگر کوئی برا سلوک کرے تو اس کو معاف کرنا اگر کوئی بیمار ہوئے تو اس دی عیادت کرنا اگر کوئی مشورہ طلب کرے تو اس کو صحیح مشورہ دیونا ایسے دیگر حقوق جو انسان ادا کریں دا راسی اللہ تبارک و تعالی دے احکام دی پابندی کریں دا راسی اور انسان آسانی دے نال منزل کمال نو حاصل کر لے سی انتہائی قیمتی جملہ میں تواڈی سماعتاں دے حوالے کریں دا پیاں یاد رکھے جو انسان اس راہ تے ٹردا ہے جو انسان اس سفر طے کریندا ہے وہ انسان بہت سارے بے سہارا لوگاں دا سہارا بنویندا ہے ایسا انسان گناہاں دے بوجھ تلے دبے ہوئے لوگاں نو کڈھن دی طاقت رکھیندا ہے ایسا انسان راہ بھول ونجن والیاں نو راہ وکھاون دی طاقت رکھیندا ہے صاحبان فکر و نظر جس انسان دی زندگی دی کشتی جذبہ انسانیت دی لہراں تے رواں دواں ہوئے وہ ایک اچھے ملاح دی طرح بہت سارے غرق ہونے والے لوگاں دی نجات دا ضامن بنویندا ہے اسے نو آدن انسان کامل آخر تے میں
بابے بلے شاہ اور دے چند اشعار تہاڈی سماعتاں نو ہدیہ کرنا چاہنا۔ بلے شاہ نے فرمایا مالی باغ دی راکھی کردہ پھل کچے ہون یا پکے میرا پیر مریداں دے سر تے رہندا بھاویں جھوٹے ہون یا سچے ہر مشکل دی کنجی یارو ہتھ مرداں دے آئی مرد نظر کرے جس ویلے مشکل رہے نہ کائی۔